بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ارسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کننا منذرین فیہا یفرق کل امر حکیم آمنت باللہ صدق اللہ العظیم آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا حلیمہ جد بیکیات بیک دی رہی حلیمہ جد بیکیات بیک دی رہی او تکے آجا سونے نو تے چھڑ کے نہیں گئی اوہ سادھ یاد کر دی جاگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی بیڑ وچ چل دا نواب سونا ہے جی بیڑ وچ کھیڑ دا نواب سونا ہے پھلا وچ پھل جو گلاب سونا ہے اوہ سادھ یاد کر وچ چن چڑھیا اوہ سادھ یاد کر وچ چن چڑھیا اوہ چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی چن ول انگلی اٹھان دا سونا ہے جی چن ول انگلی اٹھان دا سونا ہے ٹوٹ کر جگ نو وکھان دا سونا ہے او سارے رسولاں دا امیر بنیا تائیوں سارا
جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہیں آوے آمنہ دے لال جیا لال کوئی نہیں جی حسن و جمال دی مثال کوئی نہ وہ آمنہ دے لال جیا لال کوئی نہ ساکی بھی دیوانہ ہے عقیر بنیا وہ تائیوں سارا جگ ہی مرید بنیا آمنہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ ہی مرید بنیا اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے مالک لاجپال غوث اعظم بگڑیاں نو بنانے والا ڈبیاں نو تانے والا بے اولادیاں نو اولاد دینے والا انگنت لا تعداد درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول جگہ دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے دوستو زندہ دل بزرگوں شیر دل نوجوانوں پھول جیسے ننے منے بچوں کراندے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانوں دنیا دی بھینت تو نکال کے اپنے پاک اور مقدس اور سونے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی دعا کرو اللہ ساڈا اج دا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے حضرات دعا کرو اللہ ساڑیاں سہریاں افطاریاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے دن دا روزہ رکھیا رات دا قیام کیتا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے دعا کرو جڑے باقی روزے رہ گئے نے چاند دن دے گنتی دے روزے رہ گئے اللہ صحیح معنیاں دے اندر قدر کرنے دی توفیق عطا فرما حضرات جس طرح کہ تساں احباب نو پتہ کہ ماہ رمضان دے آخری 10 روزے جاری و ساری نے اور انہاں 10 دنوں دے اندر 5 تاک راتاں ہویا کر دیاں نے انہاں 5 تاک راتاں دے وچ ایک ایسی رات ہے جو بڑی فضیلت والی رات ہے بلکہ انج کماں تے غلط نہیں ہوئے گا ساریاں راتاں دی او رات سردار ہے جنہوں لیلۃ القدر کیا جاندہ ہے جس بندے دے نصیبے دے اندر او رات ہو گئی انہوں 1000 مہینے دی عبادت دا ثواب مل جائے گا 1000 مہینے دی عبادت دا ثواب مل جائے گا جڑا بندہ اس رات نو پا لے گا تلاش کر لے گا دعا کرو اللہ 2 تاغرتاں گزر گئیاں نے جی اگر انہاں وچ ہے سی اللہ جو اسی رات نو قیام کیتا سنیا سنارا ذکر اذکار اللہ او رات نو ساڑھے نصیبے دے اندر کر دے اگر باقیاں 3 راتاں دے اندر ہے پھر بھی اللہ او رات ساڑھی نصیب دے اندر کر دے اور ساڑھے گناہاں نو معاف کر دے جڑا بندہ اس لیلۃ القدر نو پا لیندہ ہے اللہ تعالیٰ ان دے پچھلے سارے گناہاں نو معاف کر دیں دے اس رات دی کتنی فضیلت ہے اور پھر رات بھی عام رات نہیں سارے سرداراں دے سارے مہینیاں دے سردار دے وچ او رات آئی رمضان دے اندر اور پھر اس رات دے وچ ساریاں کتاباں تو افضل کتاب اس رات دے اندر نازل ہوئی ہے لیلۃ القدر دے اندر قرآن مجید نازل ہویا ہے حضرات خوش نصیب نے او لوگ جڑے
اس رات نو لبن دی کوشش کر رہا ہے، تلاش دے اندر لگے ہوئے نے، جڑے تاک راتاں نو جا کے عبادت کر کے ذکر ذکار کر کے اس کوشش دے اندر نے اللہ اس رات نو ساڑھے نصیبے دے اندر کر دے۔ تے کئی تے انج دے تاک رات تے چوکاں دے اندر بہ کے رات نو گزار رہا ہے، نشیاں دے اندر گزار رہا ہے، ٹی وی دے اندر اگے بیٹھ کے گزار رہا ہے۔ او بد نصیب نے جڑے مسجد دے اندر نہیں آندے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ اس رات دی تلاش کردہ ہے انہوں پتہ نہیں چلیا کہ اے رات ہے، لیکن تلاش کردہ اللہ پھر بھی انہوں ثواب عطا کر دیں گے، اللہ ان دے گناہاں نوں معاف کر دیں گے۔ یہ نہیں کہ وہ رات ملے گی تو پھر ہی ثواب ملے گا، نہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا جڑا کوشش بھی کردہ ہے لبن دی نہیں مل رہی، پھر بھی میں اللہ ثواب عطا کرانگا۔ آؤ رب دا قرآن سنو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام لن پیار کرنے والے آئے، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیا پروانیا توجہ کرنا۔ مولا کریم نے تیرے میرے پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ والی بطحا بدر الدجا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا نام آوے، پیار دے نال محبت دے نال عقیدت دے نال احترام دے نال درود پڑھنے سنیا، کیونکہ آپ علیہ السلام دا نام سن کے درود پڑھے گا تیرے تے آن والیاں مصیبتاں بھی ٹل جان گیاں، تیرے تے آن والیاں پریشانیاں بھی ٹل جان گیاں، کیونکہ اللہ تعالیٰ بھی درود بھیج دینے، اللہ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا میں اللہ بھی درود بھیجنا وا، میرے ملائکہ بھی درود بھیج دینے۔ اے ایمان والے لوگو، جدو تواڈے سامنے آپ علیہ السلام دا نام لے آ جاوے تسی بھی درود پڑھیا کرو۔ میں تے انج کر کے کہاں لکھ لکھ درود سلام تینوں، لکھ لکھ درود سلام تینوں، تے سونا نام محمد صدان والے۔ لکھ لکھ درود سلام تینوں، تے سونا نام محمد صدان والے۔ سارے نبیاں تو پیچھے آن والے، جنت وچ سب تو پہلا جان والے۔ کیا شان ہے میرے نبی دا، آیا سارے نبیاں تو بعد دی اندر لیکن جنت دی اندر سب نالوں پہلا جائے گا، سبحان اللہ۔ لکھ لکھ درود سلام تینوں، سونا نام محمد صدان والا، سارے نبیاں تو پیچھے آن والے، تے جنت وچ سب تو پہلا جان والے۔ تے تیری شان دی کوئی حد نہیں، اور تیری شان دی کوئی حد نہیں، لقب امام اعظم دا پان والے، پیارے رب دے لاڈلے آمینہ دے، پیارے رب دے لاڈلے آمینہ دے، رحمت بن کے جہان دی آن والے، تے بونگی کلیاں چ آن، اوے بونگی کلیاں چ اے غلام تیرے، تیرے دشمناں دے چھوٹے لان والے۔ لکھ لکھ درود سلام تینوں، میرے
پاک پیغمبر علیہ السلام دا نام آوے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا آواز آندی ہے حامیم والکتاب المبین انا انزلناه فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ اللہ تعالیٰ نے اعلان فرمایا قسم اس کتاب دی قرآن دی جو تہاڈے حق دے اندر واضح وے۔ حضرات اللہ تعالیٰ دا قرآن کی کہندا ہے اس قرآن ایک پاک رات دے اندر اتاریا گیا جیڑی رات ساریاں راتاں دی سردار ہے۔ اس رات دے اندر قرآن اتاریا گیا تاکہ لوگاں نو خبردار کیتا جاوے۔ اور نوجواناں توجہ کرنا اس قرآن نو دنیا آسمان تے اتاریا گیا لوح محفوظ چو کڑ کے پھر تھوڑا تھوڑا کر کے میرے پاک پیغمبر علیہ السلام تے نازل ہوندا رہیا۔ اللہ دا قرآن دا اگلا مقام ہے فیہا یفرق کل امر حکیم۔ اللہ تعالیٰ دا قرآن کہندا اس لیلۃ القدر دی رات دے اندر سارے معاملے طے پا جایا کر دے نے۔ مطلب کی ہوئے گا اس دنیا فانی تے کنے جانا ہوئے گا لیلۃ القدر دے اندر او دا فیصلہ ہو جائے گا۔ اس دنیا فانی تے کنے آنا ہوئے گا لیلۃ القدر دی رات دے اندر فیصلہ ہو جائے گا۔ اللہ تعالیٰ کنوں کنا رزق دے ونگے لیلۃ القدر دی رات دے اندر فیصلہ ہو جائے گا۔ کنے حج تے جانا وے لیلۃ القدر دی رات دے اندر فیصلہ ہو جائے گا۔ کس انسان نے عمرے تے جانا لیلۃ القدر دی رات دے اندر فیصلہ ہو جائے گا۔ آج کل دے لوگ کہندے اے فیصلے کرنے والی رات شب برات ہے۔ میں کہنا تیرا غلط نظریہ وے۔ شب برات دا تذکرہ حدیث دے اندر کوئی نہیں، قرآن دے اندر کوئی نہیں ہے۔ ایک لیلۃ القدر دی رات ہے جدے اندر سارے فیصلے ہویا کر دے نے۔ اور جوانا میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان جو نکلے الفاظ ایک کدے بھی غلط نہیں ہو سکتے۔ میرے پیغمبر علیہ السلام نے اس دنیا والے آنو اس دنیا دے زندگی گزارن دے والدہ چھڑے نے۔ اور جوانا توجہ کرنا اگر چاہنا تیری زندگی دے گناہ اللہ تعالیٰ معاف کر دے ون پھر لیلۃ القدر دی رات دی تلاش کریا کر۔ اہمیں اپنی زندگی نو اہمیں اپنی جوانی نو جمعیاں دیاں اڈیاں تے تباہ نہ کرنا، اپنی جوانی نو فحاشی دے اڈے تے تباہ نہ کرنا، اپنی جوانی نو بے حیائی تے بے غیرتی دے اندر نہ گزارنا، بلکہ اللہ تعالیٰ نے تیرے مقدر دے اندر تیری قسمت دے اندر اے ماہ رمضان دا مہینہ لے آندا وے۔ اس مہینے دے اندر ایک رات ہے جڑا بندہ اس رات نو تلاش کر لیندا، جڑا بندہ اس رات نو لب لوے گا حضرات اللہ تعالیٰ ان دے پچھلے گناہاں نو معاف کر دے ونگے۔ اور جوانا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ تشریف فرمانے آپ علیہ السلام لوکاں نو درس دے رہنے صحابہ نو درس دے رہنے میرے صحابہ اور رات دی بڑی فضیلت ہے اس رات دی بڑی عظمت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ سوال کر دینے سونے اور رات اگر سانو مل جاوے گی اور رات اگر سانو لب جاوے گی ان دی فضیلت کی ہے ان دی عظمت کی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تک بیان کر دینے نبی علیہ السلام بیٹھیاں بیٹھیاں بیان کر دینے اے میرے صحابہ بنی اسرائیل دے اندر 4 بندے انج دے گزرے نے جنہاں اپنی 80 سال دی عمر تک کدے بھی اللہ دی نافرمانی نہیں کیتی ہے۔ اکھ چمکن دے حضرت نال بھی انہوں نے کدے بھی اللہ تعالیٰ دی نافرمانی نہیں کیتی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ تشریف فرمانے نبی علیہ السلام فرما دینے ایک حضرت ایوب علیہ السلام
ایک حضرت زکریا علیہ السلام، ایک حضرت حزیل علیہ السلام، ایک حضرت یوش بن نوح علیہ السلام۔ اے چار بندے انج دے گزرے نے جنہ 80 سال دی عمر دے اندر بھی کدے اللہ دی نافرمانی نہیں کی تھی۔ جب میرے پیغمبر علیہ السلام دیاں گلاں میرے پاک پیغمبر دے یاراں نے سنیاں، آپ علیہ السلام دے صحابہ غمزدہ تے حیران ہو گئے، پریشان ہو گئے۔ فرماندے نے کائنات دے نبیاں انہاں دیاں تے عمراں ہی بڑیاں بڑیاں، کئیاں دی 2 سال عمر ہے، 200 سال عمر ہے، کسے دی 400 سال عمر ہے، کسے دی 500 سال عمر ہے۔ اسی تے انہاں دی شان نو نہیں پہنچ سکدے، اسی تے انہاں دی عظمت نو نہیں پہنچ سکدے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے حضرات جدو آپ دے صحابہ غمزدہ ہوئے، اللہ تعالیٰ نو میرے پیغمبر دے صحابہ پریشان نہیں ویکھے جاندے۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام والے حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا، اے جبرائیل جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا جا زمین تے چلا جا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بڑے غمزدہ تے پریشان نے، جا کر کے انہاں نو خوشخبری سنا دے وہ، انہاں نو تسی خوشخبری سنا دے وہ۔ حضرت جبرائیل فرماندے نے سونے کی خوشخبری لے کر کے جاواں؟ فرمایا 3 سپارہ وے سورۃ قدر لے کر کے چلا جا۔ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ فرمایا اے میرے محبوب وہ تے 80 سال 100 سال دی عبادت کر دے رہنے، لیکن میں تیری امت نو ایک رات انج دی عطا کر دیتی ہے، جڑا بندہ اس رات جاگے گا میں کائنات دے مولا دی عبادت کرے گا، ذکر و ذکار ادا کرے گا، نفل و نوافل پڑھے گا، قرآن دی تلاوت کرے گا، میں غفور الرحیم میں کائنات دا مولا ہاں۔ وہ 80 سال دی عبادت کر دے رہے، میں اللہ انہوں نے ایک رات دے اندر 80 سال دی عبادت نالو بہتا ثواب عطا کر دے گا۔ سبحان اللہ۔ وہ 80 سال دی عمر دی اندر بھی اللہ دی نافرمانی نہیں کی تھی۔ صحابہ غمزدہ پریشان ہوئے، اللہ تعالیٰ نے جبرائیل نو بھیجیا، جا چلا جا میرے نبی دی امت نو کہہ دے، اعلان دے دے کہ ایک رات انج دی جڑا بندہ اس رات نو تلاش کر لے گا، اس رات نو پا دے گا، میں 80 سال نالوں بھی زیادہ ثواب عطا کری، بعد نالوں زیادہ ثواب عطا کرانگا۔ حضرات لیلۃ القدر دی رات 1000 مہینے نالوں زیادہ ثواب ملتا ہے، 1000 مہینے دی عبادت نالوں بہتا ثواب ملتا ہے۔ جڑا بندہ اس لیلۃ القدر دی رات نو پا لیندہ ہے، لیلۃ القدر دی رات نو تلاش کر لیندہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، پھر اتنی بس نہیں ہے۔ حضرت جبرائیل علیہ السلام نو اللہ تعالیٰ حکم دے دینے، اے میرے جبرائیل گل سن لا، اپنے فرشتیاں دی جماعت لے کر کے زمین تے چلا جا۔ حضرت جبرائیل علیہ السلام فرشتیاں دی جماعت لے کر کے زمین تے آ جاندے نے۔ حضرت جبرائیل علیہ السلام تے انہاں دی جماعت زمین تے چکر لگا رہے ہیں۔ حضرت جبرائیل علیہ السلام سبز رنگ دا جھنڈا ایک بیت اللہ دے اندر لگا دیندے نے، ایک بیت المقدس دے اندر لگا دیا کر دینے۔ حضرت جبرائیل علیہ السلام دے 100 پر نے، ایک حدیث دے اندر آنداوے 600 پر حضرت جبرائیل علیہ السلام دے نے۔ حضرت جبرائیل علیہ السلام نے اپنے پرانوں پلا لیا۔ حضرات مشرق والوی حضرت جبرائیل دے پر جا رہے نے، مغرب والوی حضرت جبرائیل علیہ السلام دے پر جا رہے نے۔ لوگ قیام کر رہے لیلۃ القدر دے اندر، لوگ قیام کر رہے، ذکر و
ذکر کر رہے ہیں حضرت جبرائیل علیہ السلام تو انہاں دے دوسرے فرشتے جا کر کے جڑے لوگ لیلۃ القدر دی رات دے اندر عبادت کر رہے ہوندے نے انہاں نو جا کے فرشتے سلام کہندے نے اوے بونگی کلیاں دے جوانا اللہ تیری جوانی نو سلامت رکھے میں کہنا وا اس انسان دی شان دے کے آ کہنے اس انسان دے مقدر دے کے آ کہنے جنہوں کائنات دے مولا دے فرشتے آ کر کے سلام عرض کرن پھر اتنی بس نہیں ہے جڑا بندہ لیلۃ القدر دی رات دے اندر دعاواں کردا کوئی مانگدا اولاد مانگدا اپنے اللہ دے کولو اولاد دا مطالبہ کردا کوئی رزق دا مطالبہ کردا کوئی بیماری تو نجات چاہندا وے حضرات کوئی رزق واسطے دعا کردا کوئی پریشانیاں واسطے دعا کردا کوئی دکھاں دا علاج واسطے دعا کردا اللہ تعالیٰ فرماندے نے میرا جبرائیل تے جبرائیل دے دوسرے جڑے نال فرشتے نے جڑا بندہ دعا مانگ رہا ہوندا وے ان دی دعا مگر آ کے آمین کہہ دیندے نے فرشتے میں کہنا وا جی دی دعا اندر فرشتے آمین کہہ دیون اللہ تعالیٰ ان دی دعا نو کدے رد نہیں جے کر دے سبحان اللہ جڑا بندہ دعا کر رہا ہوندا دعا تے فرشتے لیلۃ القدر اندر آ کے نا اس بندے دی دعا مگر آمین کہندے نے تے میں کہنا وا جندی دعا مگر اللہ دے فرشتے آمین کہہ دیون اس انسان دے مقدر دے کیا کہنے شان دے کیا کہنے کہ رب دے فرشتے آمین دیاں بولیاں پا رہے سبحان اللہ پھر ایتھے ہی بس نہیں جدوں یہ فرشتے صبح دا ٹائم رات دا ٹائم ختم ہو جاتا لیلۃ القدر دے اندر تے حضرت جبرائیل تے باقی فرشتے جا رہے ہوندے نے نا جا رہے ہوندے نے تے نال دے فرشتے حضرت جبرائیل علیہ السلام دے کولوں سوال کردے نے اے جبرائیلہ جنہ لوگاں نے اس رات دے اندر اللہ دی عبادت کیتی ہے اللہ نو منایا ہے اللہ دا ذکر کیتا ہے نفل و نوافل ادا کیتے قرآن دی تلاوت کیتی اللہ تعالیٰ انہوں نے کی عطا کرنگے فرمایا نظر اللہ علیہم فی ہذہ اللیل جنہ لوگاں نے اس رات دے اندر اللہ دی عبادت کیتی ہے اللہ تعالیٰ انہاں وال نظر کرم فرما دینگے سبحان اللہ جس بندے وال نظر کرم ہو گئی ان دا بیڑا پار ہو گیا دعا کرو اللہ ساڑھے والے بھی نظر کرم کر دے اے میں چوکاں دے اندر بہ کے نہیں جی ہونی کاروبار دے اندر لگیا نظر کرم نہیں ہونی ٹی ویاں دے اگے بہ کے نظر کرم نہیں ہونی اے نہیں کہ لیلۃ القدر دی رات دے چلو جاگنے تے پائیاں تے چلو ویلے ہی بہ رہی ہیں کتے موبائل تے لگے رہی ہیں نہیں فرمایا ذکر و اذکار کرو گے نفل و نوافل ادا کرو گے قرآن دی تلاوت کرو گے پھر ہی نظر کرم اللہ تعالیٰ کرنگے سبحان اللہ سبحان اللہ حضرات خوش نصیب نے وہ لوگ جڑے اتقاف کریا کر دینے فرمایا جڑا اتقافیہ بندہ ہے نا ان دے واسطے موجہ نے کیونکہ انہیں پنجہ تاغراتاں اندر جاگنا ہی جاگنا ہے تے جڑے باہر جڑے اتقاف نہیں بندے انہوں نے کی پتا کیڑی رات کیڑی نہیں جڑے اتقاف کرنے والے نے انہوں نے 5 رات جا کے عبادت کرنی ہے انہوں نے نصیبے دے اندر وہ رات ہو ہی جانی ہے کیوں بھی ہمیں گل ہے کہ نہیں کیونکہ انہوں دا کام ہی عبادت کرنا ہے اتقاف دے اندر بیٹھ کے ذکر و ذکار نفل و نوافل ادا کرنا ہے جے اگر وہ بھی نفل و نوافل ادا نہیں کرنگے گپاں مارنگے گلاں کرنگے دنیا داری دیاں گلاں باروں آ کے اپنے کو بیلیاں سجنہ نو بٹھا لینگے ہیں رشتہ داراں نو بٹھا لینگے 10 بھی اج باہر کی ہویا ہے وہ کہے دا فلانے دا باپ لڑے ہے فلانے نو گالیاں کڑیاں نے دنیا داری دے اندر مشغول ہو جائے گا انہوں پھر ثواب ملنا کوئی نہیں اتقاف دا معنی اے وے کہ ایک رب دے نال کال ملا لئیے دنیا داری نو پیچھے کر دیتا ہے دنیا داری نو پیچھے کر دیتا ہے اے دا نام اتقاف ہے ہاں پھر اتھے ہی بس نہیں اتقاف دل دا ہونا چاہیے دل و بندہ پاک ہونا چاہیے حسد تے بغض تے کینہ دل دے اندر نہیں ہونا چاہیے اگر کسی دے متعلق حسد ہوئے گا بغض ہوئے گا کینہ ہوئے گا کسی دے بارے برا سوچو گے او 10 دن دا اتقاف کرن دا فائدہ کوئی فائدہ نہیں دل نو صاف کرنا ہے صاف سارے معاف کرنا پھر اتقاف ہوئے گا نبی علیہ السلام نے فرمایا
اللہ تعالیٰ 4 بندیاں نو کدے بھی جنت نہیں دین گے، فرمایا معافی بھی نہیں دین گے، جنت میں نہیں دین گے۔ پہلا بندہ او جڑا شراب پیندا ہے، شراب پین والا، دنیا ایک کائنات تے رہ کے شرابی، شراب پینے والا، انہوں اللہ معافی نہیں دین گے جو تک سچی تے پکی توبہ نہ کر لے۔ دوسرا بندہ او جڑا ماں باپ دا نافرمان ہوئے گا، کندہ نافرمان؟ ماں باپ دا، کیونکہ رب کہندا میری عبادت تو بعد اللہ تعالیٰ کہندا میری عبادت تو بعد والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ اللہ تعالیٰ تو بعد کنہ دا حق ہے؟ بولو اللہ تعالیٰ تو بعد کنہ دا حق ہے؟ والدین دا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ دی عبادت تو بعد والدین نال حسن سلوک کرنا ہے۔ فرمایا جڑا بندہ والدین نو پریشان کرے گا حضرات انہوں معافی نہیں ملے گی۔ تیسرا بندہ ہوے جڑا رشتہ داریاں نو توڑ دا ہے، رشتہ داریاں نو۔ چوتھا بندہ ہوے جدے دل دے اندر حسد تے بغض تے کینہ ہے تے منافقت ہے دوسرے مسلمان بھائی واسطے، اللہ انہاں 4 بندیاں نو کدے بھی معاف نہیں کرن گے۔ ہن اسی نظر دوڑانی ہے اپنے گریبان دے اندر جھانکنا، کیا انہاں 4 دے اندر ساڈا شمار تے کوئی نہیں؟ سوچنا ہے نا انشاءاللہ کہ اگر شمار ہے انہاں 4 دے اندر ساڈا، پھر اللہ نے معافی دینی کوئی نہیں جے دینی۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام اس لیلۃ القدر دی شان دے کیا کہنے، جس مہینے دے اندر نازل ہویا او مہینہ بھی اعلیٰ، جس شہر دے اندر نازل ہوئی حضرات او شہر مدینہ بھی اعلیٰ۔ میں تے اس مدینے دے اندر تیرا ذوق تازہ کراں، نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینہ دیو گلیو۔ سبحان اللہ، وہ کڑیاں قسمت والے نے گلیاں مدینے دیاں، کیوں بھلا؟ جتنے نبی پاک ٹور دے رہنے ہیں۔ نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو، جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی، مہک اٹھدا محلہ سارا سی۔ سبحان اللہ، جس گلی چ نبی پاک لنگیا کر دے آسے پاسے خوشبوئیں ہی پھیل جاندیاں ہیں۔ او جڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی، مہک اٹھدا محلہ سارا سی۔ نی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں، نی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں، امبر کستوری دیو ڈلیو، نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینہ دیو گلیو۔ میں چھاتی تو سا کلار دیتی جتھے چل دی رہی سرکار میری۔ سبحان اللہ، اور کی میں چھاتی تو سا کلار دیتی جتھے چل دی رہی سرکار میری۔ او دے موڑ دے پاسے بیکن لو، او دے موڑ دے پاسے بیکن لو، تو سا موڑ موڑے ول ول ولیو، نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینہ دیو گلیو۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، صحیح البخاری پڑھ لگا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایمان اللہ تے رکھ کے یقین رکھ کے ثواب دی نیت نال لیلۃ القدر دی رات دے اندر
لیلۃ القدر دی رات دے اندر جاگے گا اللہ تعالیٰ او دی عبادت کرم دی وجہ کر کے اللہ تعالیٰ او دے پچھلے گناہاں نو ساریاں نو معاف کر دے گا اوے اللہ تعالیٰ تے بڑا غفور الرحیم ہے اللہ تعالیٰ تے کہندا او جوانا تو گناہ کر کے آگے آوے میں اللہ دے کولوں معافی مانگا لا میں اللہ تینوں معاف کر دیواں گا پھر ایتھے ہی بس نہیں ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس رات دی نشانی اے وے اور رات زیادہ ٹھنڈی بھی نہیں ہوئے گی اور رات زیادہ گرم بھی نہیں ہوئے گی اس رات دے اندر زیادہ کتے بھی نہیں پونکن گے اس رات دے اندر زیادہ گدے بھی نہیں ہنکن گے نبی علیہ السلام نے فرمایا جدوں مینوں پتہ چلیا مینوں انج لگ رہا جویں میں کچڑ تے سجدہ پیا کرنا وا تے ہلکی ہلکی بور پیا کے ڈگ دی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس رات دی نشانی بیان کر دیتی ہے تیری میری اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ قاریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے فرماندیاں نے میں آپ علیہ السلام دے کولوں پوچھیا کائنات دے نبیاں اگر میں عائشہ نو پتہ چل جاوے اے لیلۃ القدر دی رات پھر میں عائشہ کی پڑھا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میری عائش گل سن لا اگر تینوں پتہ چل جاوے اے لیلۃ القدر دی رات پھر اس رات دے اندر تو پڑھنا وے تسی بھی وظیفہ لے جاؤ نبی علیہ السلام نے فرمایا پڑھنا کیے اللہم انکا عفو تحب العفو واعف عنی سیدہ عائشہ بیان کر دیا نے اندہ معنی کی ہوئے گا کائنات دیا مولا میں تیرے کل معافی پہ مانگنا تو معافی نو پسند کرنا وے اللہ مینو معاف کر دے جدو بندہ اتنی گل کرے گا کائنات دیا مولا میں تیرے کل معافی پہ مانگنا تو معافی نو پسند کرنا وے تو مینو معاف کر دے اللہ تعالیٰ کہن گے اے میرے بندے تو ساری رات میری عبادت کردا رہیا وے تو نفل و نوافل بھی ادا کیتے نے تو قرآن دی تلاوت بھی کیتی ہے تو استغفار بھی پڑھے آوے تو ذکر و اذکار بھی کیتے نے اور تو معافی دا سوال پیا کرنا وے جا میرے بندے اگر تو معافی دا سوال کر لے آئے میں اللہ تیرے گناہاں نو معاف کر دینا وا سبحان اللہ عائشہ فرماندیاں نے میں پوچھیا نبی علیہ السلام نے فرمایا کی پڑھنا چھوٹی جی دعا ہے اللہم انکا عفو تحب العفو واعف عنا فرمایا جنہوں پتہ چل جائے لیلۃ القدر بلکہ تاک رضا اندر پڑھ دے رہا کرو سانو کی پتہ کیڑی ہو رات ہو سکتی ہے اللہ تعالیٰ معافی بھی دیندے نے اور معافی نو پسند بھی کر دینے اللہ تو سانو معاف کر دے گناہگاراں سیاہکاراں جدوں بندہ ساری رات عبادت کرے گا مغرب دی رات اٹھ کے بخشش دی دعا کرے گا اللہ کہے گا ساری رات جاگنا رہے ہیں ہاں اللہ میں جاگدا رہا جا میرے بندے میں تینوں معاف کر دینا سبحان اللہ ساڈا کی حال ہے لیلۃ القدر دی رات تاک راتاں چل رہی ہیں رمضان شروع ہوا تے مسجد دے اندر رونق ہے 4 دن 5 دن تراویاں نمازاں جویں روزے ودھے گئے نمازی کٹتے گئے کیوں بھی ایویں ہی ہے جویں روزے اگاں لگے گئے نمازی پیچھے لگے گئے اوے اللہ علیہ آخری دن چل رہے ہیں آخری 5-7 دن باقی نے 5-7 روزے اور نے پھر جگ جیوندیاں دے ملے پتہ نہیں تیری میری زندگی دے اندر رمضان دا مہینہ آنا بھی ہے کوئی نہیں فرمایا دنیا کائنات دا سب تو گندا بندہ ہووے جن دی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ آیا وہ اپنے دی گناہاں دی معافی نہ مانگ سکیا سب تو گندا بندہ ہووے جن دی زندگی دے اندر رمضان دا مہینہ آیا تے پھر بھی اپنے گناہاں تو معافی نہ مانگ سکیا کوئی فائدہ ہے گا ہوں دی امت محمدیہ ہون دا کوئی فائدہ ہے گا ہوں دے مسلمان ہون دا اللہ اکبر جوانا آئی دا سبق اے وے 3 تاغرتہ باقی رہ گئیاں نے انہاں راتاں دے اندر گڑ گرات تے رو اپنے گناہاں نو یاد کر کے کتے زندگی دے اندر تو انجدہ گناہ کیتا ہوئے اس گناہ نو یاد کر کے رہو جدے تینوں لگدا کہ رب نے معافی نہیں دینی اس گناہ نو سامنے نظراں دے اگے لیا کے یاد کر کے رہو وہ جڑی اگ اے دنیا دے سمندر دریا نہیں بجھا سکدے تیری اگ چوں نکلیا ایک قطرہ جہنم دی اگ نو حرام کر دے گا سبحان اللہ یار اللہ دے قریب آؤ تے صحیح
اسی تے بڑے پیچھے ٹر گئے، اسی رب نو بھلا کے رہ گئے ہیں۔ ساڈے دل چو رب دا خوف ختم ہو گیا ہے، تقوی ختم ہو گیا ہے، پرہیزگاری ختم ہو گئی ہے۔ ایتھے پوچھیا جائے سارے کہن گے اللہ کولو ڈرن والے ہاں، تے روزے کنے رکھنے نے جو ڈرن والے ہاں تاں، قرآن کنے پڑھنا جو ڈرن والے ہاں تاں، نمازاں کنے پڑھنیاں جو ڈرن والے ہاں تاں، صدقہ زکات کنے دینے ہیں جو ڈرن والے ہاں تاں، فطرانہ کنے ادا کرنا جو ڈرن والے ہاں تاں۔ سارے ویسے ڈر دے ہی نے، سارے ویسے ڈر دے ہی نے، اے ہو جا ڈر دا فائدہ کوئی نہیں۔ او دو بندے دے دل دے اندر ڈر ہوئے گا جدو 5 ٹائم مسجد دے اندر نظر آئے گا، رمضان دے روزے رکھے گا، تراویح دا اہتمام کرے گا، قیام کرے گا۔ حضرات ہر ویلے دل دے اندر رب دا ڈر ہوئے گا، ہر ویلے خوف ہوئے گا، وہ دو پتہ چل ہے انسان دا اندر دل دے اندر رب دا ڈر ہے۔ یہ میں تو میں بھی کہنا میرے دل دے اندر ڈر ہے کہ میں بھی نمازاں پڑھا، میں بھی قرآن دی تلاوت نہ کراں، کی فائدہ ہے ہو جائے ڈر دا ہے؟ اللہ اکبر۔ وہ جوانہ دل دے اندر رب دا تقوی پیدا کر، خوف پیدا کر۔ چند دن جڑے باقی رہ گئے نا اپنے گناہاں دی معافی مانگ، کی کرنا ہے؟ معافی مانگنی ہے۔ بولو یار گناہاں دی معافی مانگنی ہے۔ گناہگاراں مت سمجھو کہ میں گناہگار نہیں، میں گناہ نہیں کیتا، نہیں، اسی گناہگاراں سیاکاراں پاپیاں، لیکن اللہ کہنا تو ہے تے میرا بندہ میرے نیڑے آت صحیح، میں رب دے کولو معافی تے مانگ، میں غفور رحیم تینوں معاف کر دے مانگا۔ اللہ اکبر۔ میری دلی دعا ہے اللہ جڑے باقی روزے رہ گئے، باقی دن رہ گئے، اللہ جتنا مجمع بیٹھا اللہ انہاں سارے تے تو راضی ہو جا، اللہ انہاں سارے دے کبیرہ صغیرہ گناہاں نو معاف کر دے۔ اس پیغمبر علیہ السلام دی عظمت دے شان دے کیا کہنے، اس نبی نے اس دنیا فانی تے رحم دے وال بھی دسے نے، طریقے بھی دسے نے۔ اس نبی نے اپنے امت محمدیاں نو بڑے بڑے پروٹوکول دے چھڈے نے، پھر بھی اسی اس نبی دیاں گلاں نو نہ منیے، پھر امت محمدیاں ہوندہ فائدہ، بولو یار فائدہ کوئی نہیں ہے۔ باہر کے پتہ چل جائے نا کہ فلانی جگہ نبی پاک دی گستاخی ہوئی، سارے کہن گے حرمت رسول پر جان بھی قربان ہے، لیکن پوچھا جائے نماز، یہ نہیں کہن گے حرمت رسول پر 5 ٹائم دی نماز بھی قبول ہے، نہیں کہندے، نہیں نا، یہ نہیں کہندے حرمت رسول پر قرآن دی تلاوت بھی قبول ہے، نہیں۔ اللہ اکبر۔ میں کہنا جدو تسی صحیح معنیاں دے اندر نبی علیہ السلام نے منن گے کسی دی مجال نہیں میرے پیغمبر دی گستاخی کر جائے ہیں۔ اللہ اکبر۔ توجہ، حضور دا جواب نہیں جواب رہن دے، جڑے لوگ کہندے نے نبی بشر ہے، کوئی کہندا نبی نور ہے، میں کہنا چھڑ اینا لڑائیاں نو، چھڑ اینا رولیاں نو، چھڑ اینا جھگڑیاں نو، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ بول بول ہمت کر دارا، حضور دا جواب نہیں جواب رہن دے، او لا جواب نو تو لا جواب رہن دے۔ خزینیاں دی بات نہ نگینے دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، او چھوڑ پراں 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 چھوڑ پراں ذکر گلاب رہن دے، او چھوڑ پراں ذکر گلاب رہن دے، او لا جواب نو تو لا جواب رہن دے۔ بول بول ہمت کر ذرا، او جس دن دا پڑھیا رب دے قرآن نو، سین لایا سون نبی دے فرمان نو، او جس دن دا پڑھیا رب دے قرآن نو، سین لایا سون نبی دے فرمان نو، چھوڑ پراں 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 چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے۔ پھر بول ذرا، چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے، او لا جواب نو تو لا جواب رہن دے۔ حضور دے صحابہ ساڈی اکھیاں دے تارے،
حسن و حسین سانو جان تو بھی پیارے جندہ عقیدہ جندہ ایمان اے وے کہ حسن و حسین سانو جان تو بھی پیارے او بولن سبحان اللہ حضور تے صحابہ ساڈی اکھیاں دے تارے حسن و حسین سانو جان تو بھی پیارے اے جنتی نواب نے اے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اوے محشر دے دل جدوں تو پہنے ستانا ہے آمینہ دے لال ادو کم ساڈے آنا ہے سبحان اللہ وہ پیغمبر اپنی امت نال کنا پیار کردا ہے جدوں محشر دا دن لگیا ہونا ہے نبی پاک نے سجدے پہ جانا اللہ دے سامنے ہیں کہ اللہ میری امت نو معاف کر دے اللہ تعالیٰ نے کہنا اٹھ میرے پیغمبر میں کو تینوں نہ کرنی ہے کہ آج اس نبی دے امتیاں نماز نہیں پڑھ دے قرآن نہیں پڑھ دے اللہ دی قسم ہے نبی علیہ السلام تیرے میرے واسطے رات دی طریقی دے اندر اٹھ کے گڑ گڑان دے رون دے لکھن والے لکھ دے نے آپ جدو رویا کر دے امت واسطے کندے واسطے امت کون ہے آپ پاواں امت واسطے جدو رویا کر دے سینے چو رون دی انج آواز آندی ماں عائشہ بیان کر دیاں نے اس طرح سینے چو آواز آندی جس طرح ہنڈیا ابل رہی ہے جس طرح ہنڈیا ابل رہی ہے یار میرے نبی دا کوئی گناہ سی کوئی گناہ نہیں سی صرف تیرے میرے واسطے روندے رہے کہ اللہ میری امت نو معاف کر دے اوے محشر دا دن جدوں تو پہنے ستانا ہے آمینہ دلال ادوں کم تیرے آنا ہے میرے اے غلام اللہ میرے اے غلام اللہ بے حساب رہن دے سبحان اللہ نبی فرمان کہ اللہ میرے اینا غلاموں دے کولوں حساب نہ لمی ہے نبی اللہ تعالیٰ نو آقا علیہ السلام فرمان گئے ہیں سن ذرا دوبارہ پھر اوے محشر دے دن جدوں تو پہنے ستانا ہے آمینہ دے لال ادو کم ساڈے آنا ہے نبی پاک فرمان گئے میرے اے غلام غلام میرے اے غلام اللہ بے حساب رہن دے وہ لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تو لا جواب نو تو لا جواب رہن دے اللہ کو دعا ہے اللہ صحیح معنیاں دے اندر جڑیاں تاغراتاں رہ گئیاں نے صحیح معنیاں دے اندر قیام کرنے دی توفیق عطا فرمائے ذکر و ذکار کرنے والا بنائے نفل و نوافل پڑھنے والا بنائے اور سانوں اللہ اپنے کو بخشش مانگن والا بنا اللہ جو میں طالب علم نے سنا ہے جو بھائیوں نے سنی ہے اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین